اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا تیان دعا کر لئیے اور جننے بیٹھے ہو اللہ پاک سارے ہنو جنت چے میں اکٹھیا فرما دے جنت دا داخلہ نصیب فرما دے اللہ کر سنیا دے یار آسان تے اس جنت ویچ جانے اور جتے نبی پاک دا دیدار نصیب ہوئے اور اسی ایک ڈیمانڈ کرنا چاہنے محبت نل کیونکہ جنہیں آئے اسی نبی پاک دے غلام بیٹھے ہیں اور رب دے لاڈلے بندے بیٹھے ہیں کیونکہ رب اپنے بندیاں نل اور 70 ماواں نالوں بھی زیادہ پیار کر دے پھر کیوں نہ ایک زیدو دے سامنے کر لئیے یارو تے ساڑیاں سدھاں پوریاں کرنوں بھی تیار بیٹھا ہے آنا زد کر لئیے اے ارشادیا خالقہ مالکہ میں مسافران ایتھوں دے بزرگ تے نوجوان آئے نے اللہ سانو جنت دیوی پر او جنت دیوی جتے نبی پاک دا ساتھ مل جائے اللہ سونے سانو جنت دیویں جتھے نبی پاک دا دیدار بھی ہوئے نبی پاک دی زیارت بھی نصیب ہوئے آئے آئے یار کٹا پیارا منظر ہوئے گا جدو نبی پاک دا رج رج کے دیدار بھی کرانگے اور نبی پاک دی زبان چو نکلن والیاں گلاں بھی سنانگے نالے جنت پھر ہوتے ایک دن دی گل نہیں ہو سیال کوٹی ہوتے ایک دن دی گل نہیں ہونی ہوتے پھر ہمیشہ ہوتے رہنے ہمیشہ نبی پاک دی دیدار وچ رہنا ہے ہمیشہ نبی پاک دے ساتھ وچ رہنا ہے میرے نبی نے طریقہ دسی ہے نبی پاک نے کی فرمایا جڑا میرا ساتھ لینا چاہتا ہے اور یتیم نال پیار کر لے حدیث دا دوسرا ٹکڑا سنتے تڑپ جانا یار تڑپ جا اللہ نبی پاک نے فرمایا جڑا یتیم نال پیار کر دے اور یتیم دے سر تے دستے شفقت رکھ دے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں جنت دے گا اور صرف جنت ہی نہیں میرے آقا فرماتے نے اللہ پاک اس بندے نو جنت وچ میرا ساتھ دے دے گا